خالصتان دے حامیاں دا سویڈن تے نیدرلینڈ وچ مودی دے خلاف احتجاج۔ سویڈن دے شہر گوتھنبرگ وچ خالصتان ریفرنڈم دے کارکناں نے ہوٹل گوتھیا ٹاورز دا گھیراؤ کیتا، جتھے اوہناں نے براہ راست نریندر مودی دی سیکیورٹی ٹیم دا سامنا کیتا تے اوہنوں پسپائی اختیار کرن تے مجبور کر دتا۔ مظاہرین نے پوری رات احتجاج جاری رکھیا، جدکہ قاتل تے بزدل دے نعریاں دے ذریعے مودی نوں باہر آؤن the challenge دتا گیا۔ سکھ تارکین وطن دے عالمی سطح تے غصے نوں ہردیپ سنگھ نجار دے قتل تے پرمجیت سنگھ پماں دے خلاف مبینہ سازشاں دی خبراں نے مزید ودھایا۔ دوجے پاسے دی ہیگ نیدرلینڈ وچ وی احتجاج بھڑک اٹھیا۔ مودی نوں خالصتان دے حامیاں دے مظاہریاں دا سامنا۔ دی ہیگ وچ اوس ویلے کشیدگی ویکھی گئی جدوں خالصتان ریفرنڈم نال منسلک کارکناں نے احتجاج کیتا۔ مظاہرین دے نعریاں "خالصتان زندہ باد" نے بھارتی وزیر اعظم نریندر مودی دے "بھارت ماتا کی جے" دے نعرے دے مقابل اک واضح منظر پیدا کیتا۔ مظاہرین دے دوران مودی نوں تنقید دا نشانہ بناؤن والے نعرے وی لائے گئے، جیہدے وچ اوہنوں مبینہ طور تے ریاستی تشدد نال جوڑیا گیا۔ اس دوران ایہہ وی دعویٰ کیتا گیا کہ بھارتی وزیر خارجہ جے شنکر تے قومی سلامتی دے مشیر اجیت ڈوول نے صورتحال دے پیش نظر حفاظتی اقدامات کیتے۔ مظاہرین نے پنجاب دے کساناں دی مشکلات نوں وی اجاگر کیتا تے اس نوں اک ایہو جیہے نظام نال جوڑیا، جیہڑا ایہناں دے مطابق امبانی تے اڈانی جیہے وڈے کاروباری مفادات نال متاثر اے۔ اہم خبر توں آگاہ کر رہے ہاں کہ خالصتان دے حامیاں دا سویڈن تے نیدرلینڈ وچ مودی دے خلاف احتجاج۔ سویڈن دے شہر گوتھنبرگ وچ خالصتان ریفرنڈم دے کارکناں نے ہوٹل گوتھیا ٹاورز دا گھیراؤ کیتا، جتھے اوہناں نے براہ راست نریندر مودی دی سیکیورٹی ٹیم دا سامنا کیتا تے اوہنوں پسپائی اختیار کرن تے مجبور کر دتا۔ مظاہرین نے پوری رات احتجاج جاری رکھیا، جدکہ قاتل تے بزدل دے نعریاں دے ذریعے مودی نوں باہر آؤن the challenge دتا گیا۔ سکھ تارکین وطن دے عالمی سطح تے غصے نوں ہردیپ سنگھ نجار دے قتل تے پرمجیت سنگھ پماں دے خلاف مبینہ سازشاں دے خبراں تے مزید ودھایا گیا۔ دوجے پاسے دی ہیگ نیدرلینڈ وچ وی احتجاج بھڑک اٹھیا۔